50,000 سال دے برابر قیامت دا اک دن ہونا اے۔ آتے ہوئے اذاں ہوئی، جاتے ہوئے نماز، اس دو گھڑی میں آئے، آ کر چلے گئے۔ ایہہ ساڈی مختصر جیہی زندگی اے۔ کنی کو مختصر اے کہ آتے ہوئے اذاں ہوئی، جاتے ہوئے نماز، اس دو گھڑی میں آئے، آ کر چلے گئے۔ اوہ حقیقتاً ساڈی زندگی جیہڑی اے، نماز اور اذان دے درمیان والی ساڈی زندگی اے۔ کدی تے اذان تے ادھے گھنٹے دا وقفہ اے صبح صبح، کدی 15 منٹ دا وقفہ وے، کدی 2 منٹ دا وقفہ وے۔ ایدھروں اذان ختم ہوئی اے، نال ای جماعت شروع ہو گئی۔ سبحان اللہ۔ یعنی ایہہ مختصر زندگی جیہڑی اے، 2 منٹ، 5 منٹ، 7 منٹ، ادھا گھنٹہ، ایہہ 50,000 سال دا حساب لا لو تے تہاڈی زندگی جیہڑی اے نا، 60-65 سال دی جیہڑی زندگی اے، اوہ اینی ای 10-15 منٹ ای بندی اے۔ اللہ اکبر۔ ایہہ جیہڑا ساڈی زندگی اے، ایہہ مختصر جیہی۔ اسی ایہہ نہیں سوچدے کہ ساڈی جیہڑی زندگی اے، اوہدے وچ اسی کس مقصد واسطے آئے آں، کس مقصد واسطے اسی آئے آں۔ ساڈی زندگی جیہڑی اے، اوہنوں، ساڈی جیہڑی زندگی اے، اس چیز دی ضرورت اے۔ کی کرنا چاہیدا سانوں، کس مقصد واسطے سانوں بھیجیا وے، کس مقصد واسطے اللہ نے 1 لکھ کم و بیش 24,000 پیغمبر بھیجے نیں، کاہدے واسطے؟ ایہہ اسی نہیں سوچیا۔ کیوں نہیں سوچیا؟ کہ اسی اپنی زندگی نوں بڑی سمجھیا طویل قسم دی۔ اک لمحے ساہ آیا، آیا، نہیں آیا تے نہ سہی۔ ایہہ ساڈی زندگی اے۔ اسی اک ساہ لین دے وی جیہڑے آں نا، اوہ وی اسی اللہ دے محتاج ہاں۔ ساڈی زندگی دا لمحہ لمحہ اللہ دیاں رحمتاں دا محتاج اے، اللہ دے کرم دا محتاج اے۔ اک دفعہ اک بندہ اک ہوٹل تے ٹھہریا ہویا سی۔ کتھے ٹھہریا ہویا سی؟ ہوٹل تے۔ ہوٹل تے۔ تے جدوں بندہ باہر جان لگا، منیجر نے اوہنوں کہیا، اوہنے کہیا، "بھراوا، توں واپس آنا اے تے ویکھ لویں کہ 8 بجے دے بعد ایہہ ہوٹل جیہڑا نا، ایہدی لفٹ نہیں اوہ چلنی۔ توں 8 بجے پورے انٹر ہو جاویں۔ اگر توں انٹر نہیں ہوئیں گا تے پتہ کی ہونا اے؟ فیر بھائی اسی ہوٹل دی لفٹ نہیں چلانی، پوڑیاں تے جانی۔" بندہ سیر کرن گیا سی، جاندے جاندے سوچیا کہ ہلے خورے 7:45 ہوئے نیں، چل 15 منٹ۔ اوہ جاندے جاندے لیٹ ہو گیا، ہوٹل دی لفٹ بند ہو گئی۔ ہوٹل دی لفٹ بند ہو گئی۔ تے ہن اوہ پوڑیاں چڑھ کے جا رہیا اے۔ پہلی منزل، دوجی، تیجی، چوتھی، پنجویں، چھیویں، ستویں، اٹھویں، نوویں، 10ویں، 11ویں، 12ویں، 13ویں، 14ویں، 15ویں، 16ویں، 17ویں، 18ویں، 19ویں، 20ویں۔ اوہ اوتھے بہہ کے تھک گیا۔ اگے منزلاں ہور وی سن، 21ویں، 22ویں، 23ویں، 24ویں، 25ویں، 26، 27، 28، 29، 30، 31، 32، 33، 34، 35، 36، 37، 38، 39، 40۔ اوتھے جا کے فیر تھک گیا، بہہ گیا۔ تے ہالے کنیاں منزلاں گن لئیاں؟ کنیاں گنیاں نیں؟ 40۔ 40۔ ہالے 10 منزلاں ہور سن۔ سوچیا، یار، ایہہ تے بہت کم خراب اے۔ ساہ لے رہیا ہن، لتاں وی دبا رہیا کہ یار، ایہہ حال کی اے؟ فیر ٹر پیا ہولی ہولی۔ ہن 41، 42، 43، 44، 45، 46، 47، 48، 49، 50۔ جدوں 50 ہوئے نا، 50ویں منزل لکھیا سی، اوہنوں ہوش آئی، اوہ یار، اوہ کم ٹھیک ہو گیا، فرسٹ کلاس ہو گیا۔ اوہ کمرہ سامنے ای سی، اوہ گیا تے ہن جیب چ ہتھ ماریا تے چابی کوئی نہیں۔ بندے نے 50ویں منزل تے پہنچ گیا۔ 50ویں منزل دے اتے جا کے ویکھیا کہ اس بندے کول چابی نہیں۔ نہیں۔ کیوں نہیں؟ اوہنے خیال ہی نہیں کیتا۔ اوہ ہن سوچ رہیا کہ یار، میں تھلے جاواں کہ سدھا اتے ہی جاواں؟ جس بندے دی 50ویں منزل تے جا کے پہنچیا وے، ساہ لے لے کے ہف گیا تے سوچ رہیا، چابی، ہتھ مار رہیا، ہر نیوے تک پھول لئے تے اوہ کی کی یتن کیتے۔ سوچدا رہیا کنی دیر کہ یار کوئی آوے، ہو سکدا تھلے کوئی جا رہیا ہووے تے اوہنوں میں کہواں، یار توں کسے بندے نوں بھیج دیں۔ او سوہنیو، 50ویں منزل تے جا کے اوہنوں پتہ چلیا کہ اوہدے کول چابی نہیں۔ نہیں۔ اسیں وی منزلاں چڑھی جا رہے ہاں، ساڈے پلے ککھ نہیں۔ ہائے، واہ واہ۔ ساڈے پلے ککھ نہیں ہے۔ سانوں وی جدوں پتہ چلنا ہے کہ اسیں مر کے جدوں جانا ہے تے اللہ نے پچھنا ہے، اوئے تیری چابی کتھے ہے، جنت والی چابی؟ او نیکیاں والی چابی کتھے ہے؟ او جنت والی چابی کتھے ہے؟ تاں پتہ لگنا تہانوں کہ یار اسیں ساری زندگی اوٹ پٹانگی کردے رہے ہاں، ساری زندگی بے ایمانی ساڈے چ، جھوٹ ساڈے چ، فراڈ ساڈے وچ، نفرتاں، کدورتاں ساڈے وچ، عزیز و اقارب، رشتے دار، محلے دار، کرائے دار، کسے نال ساڈی بندی نہیں۔ او ساڈے کول تے چابی نہیں ہے جنت جان والی۔ کی بنے گا جدوں فرشتے نے آ کے کہنا، دس اوئے، تیرا رب کون ہے؟ رب نوں، رب جانیا ہوئے گا تے پتہ چلے گا نا۔ رب نوں رب جانیا ہوئے گا تے فیر پتہ چلے گا نا۔ فیر کہے گا، تیرا دین کی ہے؟ کنیاں کو نمازاں پڑھ لئیاں، کنے کو روزے رکھ لئے نیں، کنے کو زکوٰۃاں، فطرانے، جو جو دین دے کتھے پورے کیتے نیں؟ حج، زکوٰۃ، روزہ، نماز، ایہہ پورا کیتا ہی نہیں۔ تے فیر اوہنوں سانوں چابی کتھوں ملنی ہے؟ چابی تے سانوں تد ملنی سی نا۔ نماز کی ہے؟ ہیں؟ جنت۔ جنت دی چابی ہے۔ تے مسیتے تاں وڑے ہی کوئی نہیں کدی۔ مسیتے کدی وڑے ہی نہیں۔ تے فیر چابی کتھوں سانوں ملنی؟ ایہہ سارے سجن بیٹھے نیں۔ ایہہ محفلاں تے جاندے نیں، ایہہ اپنے گھر واسطے، گھر دا بل دیندے نیں، گھر دا بل، بجلی دا بل، سوئی گیس دا بل، اپنا پانی دا بل، اوہ ٹیلیفون، نیٹ۔ ٹیلیفون دا بل، ایہہ کیبل دا بل، نیٹ دا بل۔ ایہہ جس ذریعے دے نال اسیں جانا اے، کدی مسیت دا وی کسے نے کوئی بل دتا جے؟ کدی مسجد دا بل دتا جے؟ کدی ایہہ سوچیا وے کہ یار ساڈا جیہڑا امام مسجد اے، جیہڑا امام مسجد اے، کدی اسیں سوچیا کہ اوہنوں وی روٹی دی ضرورت اے؟ اودوں ای روٹی اوہنوں بھیجنی اے جدوں تہاڈا کوئی مر جاوے تے اوہدے ختم دی روٹی اوہنوں دے دینی اے۔ تے یا کوئی اپنا کوئی محفل ہو رہی اے تے تاں اوہنوں روٹی بھر کے دے دتی۔ اللہ دے ناں۔ یا کوئی ختم، چالیہواں، جو جو وی اے، اودوں نال اوہنوں مسجد دے امام نوں روٹی دے دینی اے۔ اس توں بعد جمعرات توں علاوہ ساڈا فرض نہیں اے کہ اسیں کدی روٹی دے آئیے۔ کدی سوچیا کہ ہمسائے جیہڑے نیں اوہ تسیں ضرور تاں کدی خیال کیتا ہووے؟ اللہ سانوں ایہناں گلاں نوں سمجھن دی توفیق عطا فرماوے۔